ماشاءاللہ، یہ تھے حضرت مولانا قاری سلیمان صاحب۔ اب چونکہ وقت مختصر ہے اس لیے میں آپ اور حضرت کے درمیان حائل نہیں ہونا چاہتا۔ اب بلا تاخیر میں دعوت دیتا ہوں مناظر اسلام جانشین علامہ نعمانی للکار پیر بخاری حضرت مولانا علامہ خضر حیات صاحب بکھروی کہ وہ تشریف لائیں اور آپ کے سامنے خطاب فرمائیں۔ الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ انتہائی قابل قدر بزرگوں اور بھائیوں، انسان دے ایماندار ہومن واسطے دو چیزاں ضروری ہیں۔ پہلی چیز کہ شریعت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو دائم سمجھے، اور دوسری چیز شریعت محمدیہ نو کامل سمجھے۔ اگر انسان آپ دے پیغام اور آپ دی شریعت نو دائمی نہیں سمجھدا تاں بھی مسلمان نہیں، اور کامل نہیں سمجھدا تاں بھی مسلمان نہیں۔ ایمان دے واسطے یہ دو چیزاں رکن دی حیثیت رکھتی ہیں کہ آپ صلی اللہ علیہ وسلم دی شریعت نو مننا کنجے، آپ دے دین اور پروگرام نو مننا کنجے، اس وچ دوام بھی ہے اور کمال بھی ہے۔ اور یہ دو وصف اور دو صفتاں صرف حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہی دی شریعت دے اندر ہیں۔ پہلے انبیاء کرام دیاں شرائع اور شریعتاں اپنے مقام تے حق کن، بلکہ الفارق بین الحق والباطل، اپنے مقام تے سچیاں بھی ہیں تے سچیاں بھی ہیں، لیکن انہاں وچ دوام بھی نہیں اور تکمیل بھی نہیں۔ دوام ہے تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی شریعت نو دوام دا مطلب ہے کہ ہمیشہ سدا بہار، زمانے دی تبدیلی میرے نبی دی شریعت تے اثر انداز نہیں ہوندی، مکان دی تبدیلی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت تے اثر انداز نہیں ہوندی، اور ایو جی شریعت ابتدا تو لے کے انتہا تک برابر سدا بہار شریعت، زمانے بدل جامن، مکان بدل جامن، انسان بدل جامن،
مزاج تے طبیعتاں بدل جامن، قانون دنیا دے اور ترقیاتی نظام بدل جامن، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت اے دائمی سدا بہار شریعت ہے، اور اس تے ایمان رکھنا اے ایمان دا رکن ہے۔ اگر زمانے دے بدلن نال شریعت بدل جاوے اس دا مطلب ہے دائمی نہیں، اگر مکان دے بدلن نال شریعت بدل جاوے اس دا مطلب ہے اے دائمی نہیں، اگر لوگاں دی طبیعت بدلن نال شریعت بدل جاوے اس دا مطلب ہے دائمی نہیں، ترقیات دے بدلن نال شریعت بدل جاوے اس دا مطلب ہے دائمی نہیں، دائمی ہومن دا مطلب ہے بے پوری کائنات دا ذرہ ذرہ وہ خود تے بدل جاوے، لیکن آپ دی شریعت وچ کوئی تغیر، تبدیلی اور تبدل نہ واقع ہو سکے۔ اس دا نام دوام ہے، اور ایک کمال ہے حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت مقدسہ دا، اور اس دوام دے نال اظہار ہے، تے اظہار دا ایک معنی تھوڑی تے ساڈی بولی وچ ہے، ساڈی تے تھوڑی بولی دے وچ ظاہر ہونا، لیکن ایک قرآن دی بولی دا لفظ ہے اظہار، اس دا معنی غلبہ، غلبہ ڈاڈا ہو کے رمنا، اے شریعت دائم بھی ہے تے دوائم مال اظہار ہے، ہمیشہ واسطے غالب ہی غالب ہے، اس دے مغلوب ہومن دی، ہینا ہومن دی، کمزور ہومن دی کوئی شکل اس کائنات وچ موجود نہیں۔ تا ایماندار وہ آدمی ہے جڑا آپ دی شریعت نو دائمی بھی مننے اور کامل بھی مننے۔ اگر شریعت دا دعویٰ کیتس، مسلمان ہومن دا دعویٰ کیتس، اور دعویٰ کرن دے بعد تمام نس مننا تو آکھو او زندیق تے مرتد ہے۔ دعویٰ کرن نال چونکہ ظاہر حکم لگائی، ہن اس ظاہر حکم دا انکار کیتس، دعوے دا مطلب یہ آئی کہ آپ دی شریعت نو دائم مننے، یہ دعویٰ کر کے پھر دائم نہیں مننا، جب دائم نہیں مننا شریعت اس تے حکم لیسی زندیق ہو مندا، مرتد تے چٹا کافر ہو مندا۔ اور اسی طریقے نال اگر آپ دی شریعت منن دا دعویٰ کیتس کامل نس مننا تاں بھی کھلا کافر ہے، اس دے کفر تے ہندوستان دے ہندوؤں دے کفر وچ کوئی فرق نہیں، صاف سری کافر جس نو تساں اپنی بولی جاتے ہو چٹا کرار، بالکل واضح کھلا ہویا کافر۔ اس واسطے دوام بھی مننے اور کمال بھی مننے۔ بھلا تسی دسو جیڑے فرقے دا اے نظریہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا تو چلن حالے تک آپ دفن نہ ہوئے کہ صحابہ سارے دین اسلام تو پھر گئے، معاذ اللہ، ارتد الناس الا ثلاثہ، جس جماعت اور مذہب دا اے نظریہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اکھاں نوٹن نال صحابہ جنازہ چھوڑ گئے، انہاں جنازہ نہیں پڑھیا، کدے باغ فتح خط لیا، کدے خلافت خط لئی، اور اصلی قرآن مادی لے گیا، انہاں میرے نبی دی شریعت نو دائم مننے، انہاں شریعت نو عارضی مننے، چند دنوں واسطے مننے کہ آپ دے اکھاں بند کرن دے بعد شریعت دنیا تو مٹ گئی۔ معاذ اللہ، ایو جیا قول کرن والا شخص اے اول درجے دا مرتد تے زندیق ہے۔ کیوں؟ اس نے اصل اعتراض کیتے نبی کریم دی شریعت تے، آپ دی شریعت منن دا مطلب یہ آئی اے شریعت دائمی شریعت ہے اور مال اظہار شریعت ہے، جس طرح قرآن نے خود بیان کیتا ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اللہ فرماندے هو الذی ارسل رسولہ بالہدی، او ذات جس اپنے رسول نو ایک قرآن جی ہدایت دے کے بھیجے، ہدایت دا ماخذ قرآن مقدس دے کے بھیجے، بالہدی و دین الحق، اتے سچا مذہب
سچا دین کیوں لے جزہرہ علی الدین کلے تاکہ اس دین نو سارے دیناں اتے غلبہ دے غالب کر دے لے جزہرہ علی الدین کلے. اور دوسرا ایت قرآن مقدس ہے اس دے نال حدیث نبی کریم صلی اللہ علیہ وسلم دی. اور ایک گل ذہن وچ پا لو اللہ دے نبی دی حدیث قرآن دے نال نال چلدی ہے جڑیاں مار کے بنائیاں نا مد مقابل. اول ما خلق اللہ نوری پڑھ دیں کہ نہیں پڑھ دیں. اول ما خلق اللہ نوری لیکن حلوے خور ملا نو اج تک حدیث نہیں ملی. اول ما خلق اللہ نوری کیسنا دے لوگاں دے سامنے جھوٹ بول بول کے کہ سب تو پہلے میرے نور نو پیدا کیتا گیا. میں آکے کتے حدیث اول ما خلق اللہ نوری بخاری چاہے کہ نہیں مسلم نہیں ابو داؤد ترمذی ابن ماجہ نسائی کتنے ہے پھر کہ اے ہے مصنف عبد الرزاق. میں کہ عبد الرزاق کون ہے کہ ہائی تشیعہ کہ ماشاءاللہ جتوں دی کھوتی اٹھے جا کے لوتے ہے تو شیعہ جی شیعہ. میں کہ مارو سنیا دے گھر تو حدیث ہی نہیں ملی. بخاری چ نہیں ملی مسلم چ نہیں ملی ابو داؤد نہیں ملی نسائی چ نہیں ملی ابن ماجہ وچ نہیں ملی صحابی وچ نہیں ملی حدیث دی کسے کتاب ہی نہیں ملی. ہے کتیا کیا مصنف عبد الرزاق. میں آخیا مصنف عبد الرزاق کون ہے کہ شیعہ ہے. وہ بھی دیکھو تو ملتی اتھے بھی کوئی ملی اتھے بھی نہیں. 11 جلدہ مصنف عبد الرزاق دیا اول تو لے کے آخر تک پڑھ. یہ روایت نہیں ملنی. لوگوں دے سامنے جھوٹ بولنا آسان ہے ثابت کرنا مشکل. اس دی سند سے پیچھے رہ گئی. لیکن ہوں ایک مولوی گجرات دا اٹھا کہ جیڑی اصل جیڑی جلد آئی نا جس سے روایت آئی وہ گم ہو گئی ہے. بکری کھا گئی یا کوئی بھیڑ پہ گئی وہ آ کے گم ہو گئی. اچھا پھر کہ میں نو خواب وچ ملی ہے اس ہون شائع کیتی ہے الجز المفقود نہ یہ گم شدہ جلد الجز المفقود. میں آخر واہ تیرا مذہب 3 دے قرآن وچ کوئی نہیں بخاری مسلم ابو داؤد ترمذی ابن ماجہ نسائی وچ کوئی نہیں. سونا تیرا مذہب ہے تے ون ملیا شیعہ دی کتاب وچوں آئی اتھے بھی کوئی آخیا شیعہ دی کتاب آئی اتھے بھی کوئی نہ. اور رسالہ بھی گم ہو گیا الجز المفقود. میں آخیا جی میں نسب گم نہیں میں مذہب گم نہیں. ذرا قرآن تو پوچھ قرآن کی عقد ہے کل سبحان ربی حل کنت الا بشر الرسول قل انما انا بشر مثلکم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. اللہ فرمان دے میں مومنہ تے احسان کیتے. احسان کے کیتے فرمایا رسولا من انفسہم. ملا لوگ جان دے جڑے ویلے قید تے حکم لگے محت کلام اور مقصود کلام قید ہوندے. اللہ رب العزت فرمان دے اوے کائنات دے لوگو تواڈے اوتے میں احسان کے کیتا ہے سب تو بڑا احسان اے کیتا کہ تواڈی جنس وچوں بشر رسول بھیجے من انفسہم. ایک قید محت کلام ہے اور اصل مقصود کلام ہے من انفسہم. تواڈے اوتے احسان اے کیتا کہ تواڈے وچ بشر رسول بھیجا. اگر رسول نوری ہوندا تسی اس تواڈے واسطے سیرت نہیں بن سکدی اسوہ حسنہ نہیں بن سکدا. نوری ہو گیا اس نو بھوک نہ لگیا تواڈے واسطے نمونہ نہیں اس نو پیاس نہ لگیا تواڈے واسطے نمونہ نہیں اس یتیم نہیں ہومنا تواڈے واسطے نمونہ نہیں. اگر نوری رسول ہوندا اتو بشر دے وچوں نور اس دی والدہ نہیں ہومنی اس دا والد نہیں ہومنا
جبریل نو تک لو، جبریل حقیقت نور ہے، حضرت مریم کول بشری لباس آ گیا، نبی کریم علیہ السلام کول بشری لباس آیا، حضرت ابراہیم کول بشری لباس آیا، حقیقت نور ہے اور بشری شکل وچ آیا، بشری لباس آیا، لیکن کائنات دا کوئی ملا نہیں دس سکتا جبریل دی اما ہوے یا جبریل دا ابا ہو۔ مولوی تو میں پوچھیا میلاد دا بڑا حلوہ شلوہ کھاندے ہو تے میلاد دا معنی بھی آندا ہے کی معنی؟ میلاد دا معنی پیدا ہونا، میلاد دا معنی پیدا ہونا۔ میں آکھے بچو انج معنی نہیں جا اتنے تو پھسنا ہے، پیدا ہونا اور چیز ہے، میلاد اور چیز ہے۔ خلق السماوات والارض، آسمان پیدا ہوئے، زمین بولو یا زمین پیدا ہوئی، میلاد بھی ہوئے، آسمان دا میلاد ہے پیدا تو ہوئے، زمین دا میلاد ہے پیدا ہوئے، پیدا ہوئی۔ خلقت الملائکۃ من نور، فرشتے پیدا ہوئے نور ہے، فرشتہ دا میلاد ہے کیوں؟ خلقت الملائکۃ من نور، فرشتے پیدا ہوئے نور وچوں، تے جڑا نور وچوں پیدا ہوئے اس دا میلاد نہیں ہوندا، جس دی خلقت نور دی ہوے اس دا میلاد نہیں۔ میلاد دا معنی جمنا۔ میں آکے بچو جے میلاد منسے تو پھر میرے نبی نو کھرا بشر مننا پوچھے، اگر بشریت نہیں تو میلاد کس دی؟ اگر حقیقت نور ہے، پیداش ہے لیکن میلاد نہیں، لیکن اپنے اگلے پچھلا نو جمع کر کے ذرا یہ دس دے جبریل بشری لباس آندا رہ گیا لیکن جبریل دا میلاد نہیں، جبریل دی اما بھی نہیں ابا بھی نہیں، ہے نور بشری لباس وچ بھی آیا۔ اللہ نے مسئلہ سمجھا دیتا، اوے کائنات دے لوگو ہووے نور بشری لباس آوے اس دا میلاد نہیں ہوندا۔ پھر میلاد دا معنی جمنا، مولوی جلے سٹ لگی ہے کہ میلاد دا ایندا جشن میلاد النبی نہیں، بڑے تلا گانگا لنت نہیں پتا، اے زیادہ روڈ ہی بلا کرن دے۔ آج کل جشن میلاد النبی نے ختم کر دیا، جشن میلاد النبی آج کل نہیں، آج کل بینرن جشن آمد رسول، جشن آمد رسول۔ جنہ مولویان میلاد دا معنی آ گئی ہے سیانے ہیں، انہاں کہ میلاد دا معنی جمنا تے نور تا نہیں جمدا، نور دی اما بھی نہیں تے ابا بھی نہیں، یہ تے مسئلہ ہے۔ اگر میلاد مناسو حلوے پیچھے اپنے مذہب دا خون کیتا ہے، اپنے عقیدے تے چھری پھیر دیتی ہے، انہاں سیانے انہاں کہ جشن آمد رسول، جشن آمد مصطفیٰ۔ میں آکھے آمد اس دی ہوندی ہے جڑا ہر ویلے حاضر ناظر نہ ہوے، جڑا ہر ویلے حاضر تے ناظر ہوے اس دی آمد نہیں۔ تیرا نظریہ ہے اللہ دے محبوب ہر مکان ہر زمان دے اندر حاضر تے ناظر ہیں، اگر تیرا اے نظریہ ہے پھر غیرت نہیں آندی، شرم نہیں آندا آمد مصطفیٰ آکھ دیا، میلاد مصطفیٰ آکھ دیا۔ جس دا میلاد ہوے، میلاد دا معنی بھی 9 مہینے اپنی والدہ مقدسہ دے پیٹ دے اقدس دے اندر رہ کے آمن اللہ، تے جڑی اپنے ماں دے پیٹ دے اقدس سے رہے ہر ویلے ہر جاتے حاضر تے ناظر نہیں، جس دی آمد ہوے ہر جاتے حاضر تے ناظر نہیں، عقیدہ حاضر ناظر دا لوگاں نو حاضر ناظر رٹوایا، اور پھر آمد مصطفیٰ میلاد مصطفیٰ دا نہ لیندیا تو اپنے مذہب تے آپ چھری پھیر دیتی۔ اگر تیرے وچ تھوڑا جی عقل ہویا اذلو من الحمار، اس تو بھی اگے نہ ہویا، تھوڑا جی عقل دی رتی بھی ہویا، یا حاضر ناظر دا عقیدہ چھڑ جامیا یا میلاد دا لفظ چھڑ جامیا، آمد مصطفیٰ دا لفظ چھڑیا۔ عجیب گل ہے، میلاد بھی ہے کہ حاضر ناظر دا عقیدہ بھی ہے، میلاد بھی ہے کہ علم غیب دا عقیدہ بھی ہے۔ حالانکہ قرآن جس دا میلاد دسے فرمایا اخرج من بطون امہاتکم لا تعلمون شیئا، اخرجکم من بطون امہاتکم، جڑا ماں دے پیٹ چ باہر آوے کسے دا نہ جمنا، ماں دے پیٹ جڑا باہر آوے لا تعلمون شیئا،
لا تعلمون شیئا وہ عالم الغیب نہیں ہوندا لا تعلمون شیئا اس تو بعد کن اکھاں اے چیزاں بنائیاں اس واسطے بنائیاں کہ اسباب بنے علم دے اور یہ اسباب علم اس تو بعد علم آسی تے جیڑا علم اسباب دے ذریعے آوے اس علم دا نا علم غیب نہیں اس ملا نو دس دے نچے بعد سب تو پہلے فیصلہ کر میلاد اگر مانے تے تیرا یقین ہے پھر میرے نبی نو حقیقتاً بشر مننا پوسی اصلی بشر مننا پوسی اگر میلاد مند ہے پھر حاضر ناظر دا عقیدہ چھڑنا پوسی اگر میلاد مند ہے پھر علم غیب دا نظریہ چھڑنا پوسی اے دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا یا میرے نبی دا میلاد مناون دی گل بات کرتے اتنے تک ہم اتنے جڑے یہ ہے ہی میلاد دا منکر اگر میلاد مندا تو پھر کائنات کے سامنے یہ آکھنا کہ اللہ دے نبی دی حقیقت نور تے لباس بشری ہے اے دوسرا دو رنگی حاضر ناظر علم غیب والی دو رنگی اے دو رنگی چھڑ دے ایک تھان تے ایک بیڑی تے پیر رکھ جا اے من جا او من جو مرضی ہے توجہ ہے تھکے تو نہیں بیٹھے میں تے تھکا نہیں توجہ کر دین چ دوام بھی مننے تھے کمال بھی مننے دوام دا معنی سمجھ آئے اللہ فرمانے لیجزہرہ علی الدین کلہ تاکہ سارے ادیان تے غالب کرے انج نہ سمجھ آوے ایک ہو رہا ہے سنو اللہ فرمانے ولیکن رسول اللہ وخاتم النبیین ولیکن رسول اللہ وخاتم النبیین فرمایا میرا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا آخری رسول ولیکن رسول اللہ دا رسول وخاتم النبیین اور نبیان دا خاتم نبیان دا خاتم کیا مطلب ہے خاتم النبیین دا ختم نبوت تے لوگ ٹکڑے تو بھو کھا دے لیکن قوم نو دسا نہیں بھی ختم نبوت دا معنی کی انہوں آندے ختم نبوت ختم نبوت دا معنی نہیں دسا تے آندہ ختم نبوت والے مولویان بھی نہیں صرف چندہ لمنے یہ دسیا اللہ دے نبی تو بعد نبی کوئی نہیں آ سکتا یہ آکھے اللہ دے نبی تو بعد کوئی نبی آ حضرت عیسیٰ نہ آ سکتا پھر حضرت عیسیٰ علیہ السلام آ سکتا اتو ایک فرقہ پیدا ہوگی خود قادیانیوں نے تکبیر دیتی معنی غلط کیتا اللہ دے نبی تو بعد کوئی نبی آ نہیں سکتا ایک کیڑا ماننا ہے حضرت عیسیٰ علیہ السلام آسن اچھا آسن بحیثیت امتی دے لیکن یہ یاد رکھو نبوت سلب نہ ہوتی اپنی نبوت تے باقی ہو سن جس طرح پاکستان دا صدر یار پاکستان دے صدر نے تو مثال ہی نہیں دینی چاہیے جس طرح عرب دا صدر ایک مسلمان ملک دا صدر دوسرے کسے مسلمان ملک جاندے اپنے ملک دی صدارت دے باقی ہے لیکن دوسرے ملک جو بحیثیت صدر دے نہیں جاتا صدارت ختم بھی نہیں ہوئی صدارت باقی ہے لیکن دوسرے ملک جا رہی ہے بحیثیت صدر دے وہ نہیں جا رہی ہے حضرت عیسیٰ آسن لیکن زمانے نبوت محمد صلی اللہ علیہ وسلم دے زمانہ بچ آسن جڑے ویلے زمانے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر تشریف لے آسن اس وقت احکام اپنی شریعت دینے چلے سن اپنی نبوت دینے چلے سن کیوں اس واسطے کہ میرے نبی دی شریعت دائمی اس واسطے پہلی شریعت نہیں آ سکتی حضرت عیسیٰ اپنے احکام نہیں چلا سن میرے نبی دی شریعت دے احکام انہاں دا نفاذ کر سن یہ وجہ ہے کہ آپ دی شریعت دائمی بھی ہے آپ دی شریعت کامل بھی ہے اسے کامل شریعت دے دائی بن سن مبلغ بن سن لیکن اپنی شریعت نہیں چلا سکتے لیکن پھر بھی
حسن دے نبی نبوت دے بس تے باقی حسن سلب نبوت نہ ہوسی پھر کیا مانا خاتم النبیین دا مانے لا ينبأ احد بعد اللہ نے اپنے نبی نو نبوت دیتی تے نبوت دیمن دے بعد پھر اللہ نے نبی بنامنے چھڑ دیتے آپ نو نبوت دیتی پھر نبی بنامنے آپ دے بعد کوئی نواں نبی بن سکتا بول ذرا بن سکتا اچھا جڑا آپ نو نبوت ملن دے بعد کسے ہور واسطے نبوت ملنا مننے وہ مسلمان ہو سی یا کی ہو سی اچھے بولو ذرا کی ہو سی تے جس دا اے دعوی ہے کہ اللہ دے نبی نو نبوت ادو مل گئی ہے حقیقت تن جدا آدم والے مٹی گارے دے درمیان چاہے حضرت نوح نو نبوت بعد وچ ملی حضرت موسیٰ نو نبوت بعد وچ ملی حضرت عیسیٰ نو نبوت بعد وچ ملی اس ختم نبوت بنی قادیانی ایک نبی مننا نبی کریم علیہ السلام تو بعد تے اے جڑا قادیانی نسل ہے اے 1 لاکھ تے کئی ہزار نبیاں دی نبوت اس دے بارے انہاں دا نظریہ ہے اللہ دے نبی نو حقیقت نہ کہ نبوت مل چکی آئی آدم بین الماء والطین حالے آدم مٹی گارے دے درمیان چاہیے پہلے آپ کو نبوت مل چکی ہے میں آقا میرے نبی دے بعد اگر ایک آدمی دے متعلق نبوت ملن تے دیمن دا دعویٰ کرنا اللہ اور ایمان رکھنا اللہ وہ کافر تے مرتد دے تے پھر 1 لاکھ تو زائد اشخاص دے متعلق اے نظریہ رکھنا کہ آپ کو نبوت ملن دے بعد انہاں نو نبوت ملی ہے وہ تو پھر 1 لاکھ درجے بڑا کافر ہو سی اس تو گھٹ تے کافر نہیں ہو سکتا اگے ذرا چل تے یظہرہ علی الدین کلہ تاکہ غالب کرے سارے دیناں تے خاتم النبی جین تا آپ نو وسم ملا اس واسطے کہ نہ کوئی بعد نبی بنے نہ میرے نبی دی شریعت بدلے نہ اسے تغیر ہو بے ورنہ پہلے انبیاء انجیل آئی قرآن دے عمل نال ختم ہو گئی تورات آئی انجیل دے عمل نال ختم ہو گئی اسی طریقے نال پہلیاں کتاباں صحائف ابراہیمی اپنے اپنے مقام تے رشد و ہدایت دا منبع سن لیکن دائمی رشد و ہدایت اور دائمی پروگرام صرف حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی شریعت دے آپ دے بغیر کسی نبی دا پروگرام دائمی نہیں اور اس کمال نال دائمی کہ تورات دا برکہ پڑھنے والے نو اللہ دے محبوب اے آگ دے اندر کہ اے قاری تورات تیری شان تے عظمت تے بڑی اونچی ہے لیکن گل سن لے لو کان موسیٰ حیّن ما بسع لہ الا اتباعی آج اگر موسیٰ پیغمبر بھی زمین دے وچ کسے مقام تے زندہ ہوئے نا زمین دے اندر کسے مقام تے زندہ ہوئے نا حضرت موسیٰ نو بھی میری اتباع دے بغیر نجات نہیں ہو سکتی کیونکہ دائمی شریعت کامل شریعت ختم نبوت کا مطلب ہی ہے بے اور پھر اللہ دے رسول نے حدیث اوہ ہوندی ہے جڑی قرآن دے نال چلے قرآن آکے لے یظہرہ علی الدین کلہ لے یظہرہ نو یاد رکھنے اللہ دے محبوب فرمائے لا تزال طائفۃ من امتی ظاہرین علی الحق لے یظہرہ ظاہرین علی الحق میری امت دی ایک جماعت ظاہرین علی الحق حق تے قائم رامنی ہے اور کن ظاہرین پوری چمک دمک دے نال پورے زور و شور دے نال پورے قلبے دے نال لا یضرہم من خالفہم پوری کائنات مل کے لا یضرہم من خذلہم من خالفہم پوری کائنات مل کے انہاں نو مٹامن تے چل لاوے لا یضرہم اللہ دے محبوب فرماندن ساری کائنات دیاں طاقتاں مل کے انہاں دا بال بھی ننگا نہیں کر سکتے ظاہرین علی الحق لیظہرہ علی الدین کلہ یہ دین دوام ہے وہ جماعت کیوں راسی اس واسطے کہ میرے نبی دی شریعت دائمی ہے سدا بہار ہے اور انہاں دے نال ایک قائم رامنی ہے ایک اتنا لمبا مضمون ہے کہ مہینے بھی نہیں ختم ہو سکتا دوسری سائڈ تے آؤ اللہ رب العزت فرماندن الیوم
اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا الیوم الیوم بھی بڑا دیکھنے والا ہے. الیوم اللہ فرماندے نا آج دی دہاڑ. الیوم یہ الیوم کدو ہویا ہے؟ آج تساں سجدے بیٹھے ہیں. الیوم آج دے دن اتھے بھی میں آج لاؤں تے اتھے بھی آج لگنے. آج دو لگنے, ایک لگنا ہے اتھے تے ایک لگنا ہے اتھے. انہاں دو اجاں نو سمجھ گئے تے تقریر پوری. الیوم آج دی دہاڑ. یہ کیڑی اج دی اٹھے والا اج کیڑا ہے؟ یہ حجۃ الوداع ہے, آخری حج دا موقع اور میرے نبی دی اخیر عمر. نبی بھی آخری, عمر دا حصہ بھی آخری, حج بھی آخری, اور اس دن دا حصہ بھی آخری. اثر دا ٹائم, اثر دا وقت ہے. اور لکھاں دی تعداد اصحاب رسول سامنے ہیں. اللہ دے محبوب داچی تے چڑھ کے کھڑے, اونٹنی تے چڑھ کے کھڑے کہ اتو اللہ دا حکم آندے میرے محبوب انہاں نو دس دے الیوم آج دے دن اے جڑا حجۃ الوداع دا عرفات دا میدان ہے, سارے صحابہ موجود ہیں, جان نثار وفادار سارے دے سارے موجود ہیں. اللہ دی طرف اعلان ہوندے الیوم وقت بھی اخیر, اثر دن دا اخیر ہے. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت دے پروگرام دا اخیر ہے, اور اے آیت احکام دا اخیر ہے. آخری حکم اتار دے ہویاں, آخری حکم دے بعد اے آیت نازل کیتی. فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی. اے کائنات دے لوگو, آج دے دن میں اللہ نے تھوڑا دین مکمل کر چھوڑا. الیوم اس ویلے کوئی فرقہ بازی نہیں, غیر مقلد بھی نہیں جمع, بریلور بھی نہیں جمع, دیوبندی بھی نہیں جمع, اہل حدیث بھی نہیں جمع, پرویزی بھی نہیں جمع, کوئی فرقہ بازی نہیں. اس مقام تے اللہ فرمائے جتے خالص صحابہ دی جماعت ہے, خالص توحیدیاں دا مجمع ہے, اس مقام تے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی. اے کائنات دے لوگو, آج دے دن میں تھوڑا دین تھوڑے واسطے مکمل کر دیتا ہے. ایک اے اس کو پچھلی آیت پڑھو تو پتہ لگ سی. اے یہ آیت ہے سورۃ المائدہ, احکام دی سورت ہے. تے جڑا بھاری حکم اللہ نے رکھے اسے آیت تو پیچھے حکم دیتا ہے حرمت علیکم المیتہ. اے آخری حکم آ رہی یعنی ترائے مقام اور بھی, اے چوتھا مقام فرمایا کائنات والو اے میرا حکم بھی آندہ نے. چار حرام حرمت علیکم المیتہ, او جانور جڑا بغیر ذبح دے مر جاوے او حرام. بددم اور رگا چو نکلن والا خون اے حرام. بلام الخنزیر اور خنزیر دا گوشت اے حرام. وما اہل بہی, اور او چاول حلوے دیاں دیگاں, چاول جھنڈیاں پھلیاں گڑ لڈو تقسیم کرن والا شیرنیاں جڑا اللہ نو چھڑ کے رب دے سوا کسے ہور دے نام دی نظر منیس منت منیس, چاہے او ماں اے ماں عام, چاہے او بکرا ہے چھترا ہے, ریبڑیاں تلونگڑیاں کڑاکے پھلیاں حلوے سمجھ دے ٹاکیاں کپڑے, ما اہلا لغیر اللہ بہی, ہر او چیز جڑا اللہ دے سوا کسے دے نام دی نظر نیاز منیس. فرمایا پہلے نمبر دا حرام مردار, اس تو بڑا حرام الدم الترقی من الادنى الى الاعلى, اور تیسرے نمبر دا اس تو بڑا حرام او خنزیر ہے. تے خنزیر تو بد کے حرام 12ویں دی نیاز 11ویں دی نیاز تے 10ویں دی نیاز ہے. ماشاءاللہ
خنزیر تو بھی بد کے سبحان اللہ کیوں ایڑیاں پہلیاں ترائے چیزاں اے اللہ حرام کی دین تیری غیرت دے تحفظ ہستے مردار تسومت تے بدبو بھی ہے کراہت بھی ہے مردار کھامن تے کسی صحیح طبیعت والے دل کر دے مردار بیک کے ہی نفرت آندی اللہ تیری غیرت دا تحفظ کیتا ہے کہ متنفرہ چیزاں تو بچ کے رہے خبیث چیزاں تو بچ کے رہے تینوں طیب کھوامنا ہے تاں جو تیرا دل بھی طیب رہے تے زبان بھی طیب ہو اس واسطے الطیبات للطیبی ایک دا معنی ہے کہ یہ بھی انہیں کہ چنگیاں گلاں چنگے بندہ واسطے چنگیاں گلاں تے چنگیاں عادتاں چنگے بندہ واسطے طیبین واسطے بہرحال اللہ نے خون حرام کیتا ہے خون تو طبیعت نو بھی نفرت آئی کوئی سلیم الطبع انسان خون دے قریب نہیں مہندا کھامنا تے پیمنا دور دی گل ہے اے تیری غیرت دا تحفظ آئی اور خنزیر دا گوشت حرام کیتا ہے تیری غیرت دا تحفظ آئی تاکہ تیری غیرت محفوظ رہے اور خنزیر بے غیرت جانور ہے کوئی دا اثر ہوندا ہے اللہ نے ترائے چیزاں اے حرام کیتیاں تیری غیرت دا مسئلہ آئی تے فرمایا تیری غیرت واسطے ترائے حرام ہیں تے میری غیرت دا مسئلہ ایک حرام ہے تیری غیرت دے ترائے حرام تے اللہ دی غیرت دا ایک حرام ما اہل بھی ہر او نظر تے نیاز کیوں نظر تے نیاز عبادت ہے عبادت صرف رب دا حق ہے اللہ دی عزت ہے اللہ دی غیرت دا مسئلہ ہے توحید والا فرمایا او کائنات دے لوگو ترائے مسئلے تھوڑی غیرت دے تحفظ واسطے ایک مسئلہ میری غیرت تے میری توحید دے وہ مسئلہ اے بے جانور بناون والا میں ہاں اگر جانور تے چھری چلے تاں بھی میرے نا تے چلے نظر نیاز ہوے تاں بھی میرے نا دی ہوے میرے نا تو علاوہ کسے بابے دے نا دی کسے زندہ تے مردے دے نا دی کسے فرشتے تے جن دے نا دی کسے فرید تے بھوت دے نا دی کسے مقرب تے غیر مقرب دے نا دی کسے فرشتے تے نبی دے نا دی کسے ولی تے پیر فقیر دے نا دی حضرت حسین تے امام کائنات دے نا دی دنیا دے اندر جیڑا بھی غیر اللہ اللہ تو سوا جتنی مخلوق ہے اے ساری غیر اللہ فرمایا جس دے نا دی نظر نیاز تے منت منوتی منیا اے خنزیر اتنا حرام نہیں جتنی اے پلید تے حرام ہے ما اہلا لغیر اللہ بھی فرمایا جڑے اے مسئلہ بیان کرتے غیر اللہ دی نظر نیاز خنزیر تو بد کے حرام ہے اللہ فرمان دن جڑے اس مسئلے تے پک گئی ہوئے آل یوما یا اس الذین کفروا من دینکم آئی دے دہاڑ کافران دی تیرے دین تو آس ٹوٹ گئی ہے مشرک ماجوس ہو گئی مشرک کدو ماجوس ہو سی جڑے بلے آکھے بابے دے نا دی 11ویں خنزیر تو ود کے حرام جڑے بلے آکھے حضرت حسین دے نا دی نظر نیاز والیاں دے گا اور 12 ربیع الاول دے چاول خیر اللہ دے نا دیا نیازاں خنزیر اتنا حرام نہیں جڑا اے حرام ہے فرمایا جڑے ویلے انج آکھی ہوئی انج مسئلہ بیان کیتے آل یوما اے جڑے مسئلہ بیان ہو سی نا اے ہن آ کے ایتھے آل یوما بے معنی ہونے اے ہن دے ٹائم جڑے اے مسئلہ سی اس ویلے یا اس الذین کفروا من دینکم کافر تیرے دین تو ماجوس ہوئے سن تے جڑے انج توحید نو من نہیں کہ کافر نو تیرے نال امید ٹوٹ بننے مشرک دا بائیکاٹ ہو بننے ہر معاملے وچ کافر تے مشرک دی آس ٹوٹ بننے اللہ فرمان دین الیوم اکملت لکم دینکم با تیرا دین مکمل ہے تے مشرک نو جب تک ماجوس نہیں کیتا دین مکمل ہو سکتا مشرک دا جنازہ پڑھنے نال ماجوس ہو سی پھر سمجھ تیرا دین مکمل مشرک دے پیچھے نمازاں پڑھنے نال مشرک ماجوس ہو سی مشرک نو ویکھ کے ایویں تیرا تصور آوے جویں جنگل دے خنزیر نو ویکھے اگر او کیفیت دل وچ پیدا ہو گئی ہے پھر سمجھ آج میرا دین مکمل ہے اگر یہ کیفیت نہیں خدا دی قسم جو مرضی کرتا رہے نمازاں پڑھ سے بے غیرت دی نمازاں بھی قبول نہیں بے غیرت دا روزہ بھی قبول نہیں دین دی غیرت دا تقاضا ہے بے خدا دے دشمن نو دشمن سمجھ
رسول دے دشمن نو دشمن سمجھ اور مشرک دی آساں جڑے ویلے تیرے کولوں ٹوٹ جاسن اے یا اج والا دن تے او ہے او اج اے اج تیرا اج تاں اسی کہ مشرک نال انج کر کے برتاوا کر انج کر کے تعلق رکھ اس دی آساں توڑ دے مایوس کر دے جڑے مشرک تیرے کولوں مایوس ہوے سی پھر سمجھ تیرا سینہ اللہ نور نال بھر دے سی اور جڑے ویلے مشرک تے تیرے سانگے کٹھے برادری کٹھی کل اور اتنے کل خانیاں کٹھیاں جنازے کٹھے تعزیتاں کٹھیاں تدے کٹھے مشرک نال رل مل کے رہ رہی ہے بالکل جھوٹا ایمان دا دعویٰ کیتا ہے اللہ دے کاغذاں تیرا ایمان ایمان نہیں بلکہ ایمان دے دعوے دے بعد بے غیرتی بے غیرتی اے کم اوکھے مشرکاں نال سانگے توڑنے بڑے اوکھے الیوم اکملت لکم دینکم آج دے دن تہاڈا دین مکمل ہو جائے تے مشرک آوے تیرے سٹیج تے مشرکاں نال رل کے کرے تقریراں پھر تیرے نال دا مرتد بھی جہان وچ کوئی نہیں اگر اس کی تائید کرے اس کو تقریرہ تے اس نو اپنے سٹیج دے میں مشرک نو اور اس نو اپنا ہم مذہب تے ہم مشرب تے اس دی مذہب ہی تائید کریں پھر مرتداں دے سنگ نہیں ہوندے کیونکہ مایوس نہیں ہویا الیوم یائس الذین کفروا من دینکم کافر جب تک مایوس نہ ہوبے مشرک مایوس نہ ہوبے اور موحد دے اندر دین دی غیرت پیدا نہ ہوبے اس وقت تک اس دا دین تے ایمان کامل نہیں ہو سکتا الیوم اکملت لکم دینکم گل بڑی لمبی ہو جاتی تھوڑا جی ایک مسئلہ سنو اکمال دا معنی کی ہوندا تے اللہ دے رسول کے دس گیا صلی اللہ علیہ وسلم ایک لفظ ہوندا ہے اکمال تے ایک لفظ ہوندا ہے اتمام دوہاں دا فرق ہے اکمال اس نو آدن جس سے زیادتی بھی نہ ہو سکے کمی بھی نہ ہو سکے اتمام اس نو آدن جس میں کمی نہ ہو سکے زیادتی ہو سکتی ہے توجہ ہے اکمال اس نو آدن جس سے زیادت بھی نہیں کمی بھی نہیں بد بھی نہ سکتا ہوئے گھٹ بھی نہ سکتا ہوئے اس نو اکمال آکھ دین اور اتمام اس نو آکھ دین کہ گھٹے نہیں بد سکے اسے اضافہ ہوئے اللہ نے جتھے دین دا معاملہ آئی اتھے لفظ بولے اکملت لکم دینکم دین تے ہو گیا پورا اکمل تو اتھے اکمال ہے اے بد بھی نہیں سکتا تے گھٹ بھی نہیں سکتا اس سے اضافہ بھی نہیں اس سے کمی بھی نہیں اے اکمال ہو گیا رہ گئی نعمتاں اتمم تو نعمتاں اے بھی دتیاں نعمتاں اور بھی دیتا اتممت علیکم نعمتی نعمتاں اے بھی آئیاں نعمتاں اور بھی آسن لیکن جڑا دین ہے دین یو جیا کامل ہوئے اس سے زیادت بھی نہیں نقصان بھی نہیں اللہ دے محبوب مکرم بیٹھن ایک جج جیا بندہ آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھدا یا رسول اللہ مینوں کوئی اے جی پکی گل دسو جس تے میں عمل کر کے سیدھا جنت ٹر جاں عامی آدمی آ گئی ایک روایت ہے تو بہت سخت لفظ ہے اس عرابی نے آ کے آخیا کہ اللہ دی قسم چاہ کے آ دے آؤ جو اللہ تو رسول بنا کے بھیجے کہ میں کوڑیاں کوڑیاں گلا کرتا سیدھا سادہ آدمی اللہ دے رسول فرمایا اللہ دی قسم اللہ میں رسول بنا کے بھیجے اس آ کے 5 نمازاں کہ اللہ فرض کی تھوڑے اتنے بھی ہیں نا فرض زکات روزہ کہ اللہ فرض کیتا وہ سن کے 5 کلمہ شہادت دا سن کے 5 نمازاں دا سن کے زکات سن کے روزہ سن کے تے بعض روایتاں دے وچ زکات دا تذکرہ نہیں ہے روزے دے تے کناں چ حج دا ہے تے کناں چ نہیں ہے بہرحال محدثین دی بات ہے وہ چل پئی جڑے ویلے میں ٹرن لگ گئے میرا گلاں کراں جس طرح میں ٹرن لگ گئے اس دھوتی لے کے موڈے تے سٹی جے میں جٹ سکتے تے مڑے صحابہ کرام اتنے بیٹھے تے منہ اپنے رستے والے پاسے کیتا ہے رستے والے پاسے منہ کر کے تے ایک جملہ بولا
اپنے آپ بولا سا آخا بھی کسی نے میں اپنے آپ جی ججان کی عادت ہے تصا ویسو میں باہر نکل دے آج تو انشاءاللہ بول دی ویسو تے او ایویں بول لے تے جملہ بڑا پیارا بولا اس آکے لا ازید علی ھذا ولا انقص من لا ازید علی ھذا ولا انقص من اللہ دے محبوب تو جو کوئی سنا ہے لا ازید علی ھذا اس تے ذرا بدھیسا بھی نہیں بلا انقص من ہو اس دے کولو گھٹیسا بھی نہیں ایویں حالے چلدا پی آئی اللہ دے محبوب فرمائے من سرہ ان ينظر الى رجل من اہل الجنہ فلينظر الى ھذا اے لوگو ان صدقہ ایک روایت ہے فرمایا لوگو اگر کوئی جنتی بندہ زمین تے ٹردا ویکھنا چاہندا ہے فلينظر الى ھذا ایو جنا نے جڑا اے جا رہی ہے ان صدقہ اگر اسے گل تے پکا رہ گیا کہ بدھیسا بھی نہیں گھٹیسا بھی نہیں اسے گل تے پکا رہ گیا اے پکا جنتی ہے اے اللہ دے رسول نے الیوم اکملت لکم دا معنی بیان کر دیتا اور اس تے تصدیق کر دیتی فرمایا اکملت دا معنی ہے بے اے دین ایو جیا کامل ہے اے گھٹ بھی نہیں سکدا اے بد بھی نہیں سکدا اتنو بدھایا بھی نہیں جا سکدا اور ایو جیا سونا دین ہے کوئی دنیا دا دوسری چیز اگر اس دین دے نال چپر لگے او کوجی لگ سی او سونی لگ سکتی نہیں اے کامل دین اے جڑی تساں ماشاءاللہ میلاد شریف مناندے ہو اتنے دو مسئلے ایک مسئلہ جشن عید میلاد ہے ایک مسئلہ محفل میلاد ہے یہ دونوں کا فرق ہے ایک مسئلہ ذکر رسول ہے صلی اللہ علیہ وسلم یہ تریا مسئلہ ہے اتنے مسئلے کتنے نو ترائے ایک کے ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ذکر مصطفیٰ ایمان ہے اور جس دا دل نبی کریم علیہ السلام دی عزت عظمت رفعت سن کے تے دل ہلیا نہیں تے ٹھریا نہیں وہ مومن نہیں وہ پکا بے ایمان وہ خود فیصلہ کرے نبی کریم علیہ السلام دا ذکر جڑے اس واسطے جو حلوے دا دفاع کرنے والا ملا اس چیز نو درمیانے لے آندے ذکر مصطفیٰ نو اور ذکر مصطفیٰ یہ میرے ایمان دی جان ہے اور ذکر مصطفیٰ تو کوئی زمان خالی نہیں کوئی مکان خالی نہیں اللہ نے میرے نبی دا ذکر یہ آپ دا تذکرہ اتو کو شروع کیتا ہے حالے آسمان و زمین بنے نہیں اذ اخذ اللہ میثاق النبیین اللہ نے میرے نبی دا ذکر تذکرہ رفعت درجت اس تو بیان کرنی شروع کیتی اس جہان تو جس جہان دا نام ہے عالم ارواح عالم ارباب میرے نبی دی ختم نبوت دے تذکرے بھی میرے نبی دی شان رفعت درجت رفع ذکر دے تذکرے بھی اللہ نے اتو شروع کیتے پھر جہان بن گیا جہان دے اندر کوئی آسمانی کتاب یو جی نہیں جس وچ میرے نبی دا تذکرہ نہ ہوے کوئی آسمانی صحیفہ یو جیا نہیں جس وچ میرے نبی دا تذکرہ نہ ہوے کسے نبی دا پیغام یو جیا نہیں جس وچ میرے نبی دا تذکرہ نہ ہوے کسے پیغمبر دی تقریر یو جی نہیں جس وچ میرے نبی دا تذکرہ نہ ہوے حتیٰ کہ ہر نبی دی زبان تو ہر صحیفے دی کلام تو ہر کتاب تو اللہ دے نبی دے تذکرے آپ دا ذکر صرف آپ دا ذکر نہیں ابو بکر صدیق دا ذکر فاروق اعظم دا ذکر عثمان غنی دا ذکر ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل نبی دا ذکر صحابہ دا ذکر ساریاں کتاباں پڑھن پھر وہ ذکر آندے ہویا جدو قرآن دے حوالے ہویا اے قرآن بھی سدا بہار ہے تے میرے نبی دا تذکرہ تے ذکر بھی سدا بہار اتنا منقطع ہونے والی چیز ہے اس وچ بحث نہیں دوسرا ہے محفل میلاد اس تو پہلے سمجھو جشن میلاد جشن میلاد تک کل کدھر جمی ہے تھوڑی اکھاں دے سامنے یہ کل تے اس کو کیا گیا 12 وفات تھوڑے جڑے بڈھے بیٹھے
انہاں ایجے بیٹھے ہو سن جڑا چاول بھی کھاتے اس نے 12 وفات دیگاں پکدیاں ویکھے 12 یہ اعلی حضرت بھی لکھا ہے 12 وفات 12 وفات یہ کل تک کی آئی 12 وفات نہ ایمان نال دس اگر یہ دین ہو گیا یہ تو پرانے جڑے بڑھے بیٹھے انہاں وہ بھی ایک مسئلہ دس سکتے ہیں کہ پہلے جشن میلاد آئی یا 12 وفات ہوں کے بنے جشن میلاد یہ تھوڑے سامنے یہ بدعت جمی یہ تکمیل تھوڑے سامنے پی ہوں ہوں 200 سال جڑے بعد چاہتے ہیں انہوں نے تو مولوی دھوکہ دے سن کہ جشن میلاد صحابہ منیندے فلاں منیندے لیکن یہ جمی کل ہے تھوڑے اکھاں دے سامنے انصاف نہ اگر تکو بڑھڑا تو پوچھے 12 وفات ہے کہ جشن میلاد اور اس نو زیادہ ترقی 4 سالاں وچ ہوئی تلا گنگ نو دیکھ لو 4-5 سال ہو گئے جڑے اے دین ودھا ہے اس دی ترقی ہوئی اس دین دی عمر ہے 4-5 سال زیادہ نہیں اس واسطے جشن میلاد دا مسئلہ جدا ہے جڑا جلوس ہے تواڈے علاقہ وچ یہ جلوس تے بھنگڑے تے نچنا تے گانا یہ نچن گاون تو ہن پیا شروع ہوندا نے زیادہ تر اج کل تو بالکل کھلے کنجر میلاد مناندے کھلے نچدے گاندے بالکل بے پردہ عورتاں سارا ڈرامہ میرا خیال ہے اس مذہب دے بھی سنجیدہ مولوی اس نو جائز نہ رکھ سن واللہ عالم سنجیدہ تو انہاں وچ ہے نہیں بہرحال عقل یہی آکھدے وہ بھی اس نو سنجیدہ رہ کے کدے بھی جائز نہ رکھ سن گانے بجانے اللہ دے محبوب دے تذکرہ گانا بجانا نچن تے بازاراں نو بند کرن تے احتجاج ہے یا میلاد ہے بازار بند ہیں 3 دہاڑے 4 دہاڑے گڈی نہیں لگ سکتی تے ہن اساں 2 گھنٹے پیچھے کھڑ کے او کہلے ادو پہ پھردے تے کہلے ادو پہ پھردے کوئی تلا گانگے جو اگے بڑا کتے چابیے کتے اتنے مریض ہیں کوئی مسافر ہیں کوئی مریض ہیں بیچارے یہ میلاد منایا جا رہی ہے اور پھر اگر عبادت بھی ہوئے تے مسیتاں کیوں بنائی ہیں عبادت سے معلوم ہوتا جڑا مسجد جو نکل کے بازار گئی ہے یہ عبادت نہیں ورنہ شر البلاد اسواقها اللہ دے محبوب فرمائے پوری زمین پوری جگہ بازار ہے اور خیر البلاد اور اس زمین دا سب تو بہترین جڑا حصہ ہے مساجدها وہ مسیتیں آخر سب